سمندر دے سامنے، کھڑ سکدا ہے کیویں منگتا سکندر دے سامنے؟ بہت مہربانی۔ دریا دی کے مجال ہے سمندر دے سامنے، کھڑ سکدا ہے کیویں منگتا سکندر دے سامنے؟ اور آہدا ونجے اے مرحب اماں ہا روکیا۔ توجہ کرے۔ بہت مہربانی۔ آہدا ونجے اے مرحب اماں ہا روکیا، آویں کدی نہ بھل کے وی حیدر دے سامنے۔ آہدا ونجے اے مرحب اماں ہا روکیا، آویں کدی نہ بھل کے وی حیدر دے سامنے۔ اور سدیا حسینی لال نے جتھ وی ہے بودلا۔ سدیا حسینی لال نے جتھ وی ہے بودلا، حاضر ہو آ کے جلدی قلندر دے سامنے۔ سدیا حسینی لال نے جتھ وی ہے بودلا، حاضر ہو آ کے جلدی قلندر دے سامنے۔ اور دنیا دے کل نظارے وی دسدے نے سرنگوں۔ دنیا دے کل نظارے وی دسدے نے سرنگوں، میرے نبی دے روضہ انور دے سامنے۔ بہت مہربانی۔ دنیا دے کل نظارے وی دسدے نے سرنگوں، میرے نبی دے روضہ انور دے سامنے۔ اور میرا عقیدت بھریا شعر ہے، اگر کسے نوں ایہدے نال یعنی کوئی مسئلہ ہووے تاں بہرحال معذرت، کہ کچا ہی بھاویں ہووے تے اتے ہووے علم۔ بہت مہربانی، بہت بہت مہربانی۔ کچا ہی بھاویں ہووے تے اتے ہووے علم، اوقات کی محلاں دی اس گھر دے سامنے۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ کچا ہی بھاویں ہووے، بہت مہربانی۔ کچا ہی بھاویں ہووے تے اتے ہووے علم، اوقات کی محلاں دی اس گھر دے سامنے۔ اور صاحبان معرفت، یوسف سچیندا ہوسی اے 10ویں دی فجر نوں۔ یوسف سچیندا ہوسی اے 10ویں دی فجر نوں، او میرا جمال کجھ وی نہیں اکبر دے سامنے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ یوسف سچیندا ہوسی اے 10ویں دی فجر نوں، میرا جمال کجھ وی نہیں اکبر دے سامنے۔ اور شامی و کوفی لشکر لکھاں دے ہوندیاں، شامی و کوفی لشکر لکھاں دے ہوندیاں، بے بس ہے ویکھو کتنا 72 دے سامنے۔ بہت مہربانی، بہت۔ شامی و کوفی لشکر لکھاں دے ہوندیاں، بے بس ہے ویکھو کتنا 72 دے سامنے۔ اور کٹنا پیا یزید نوں جھکاندے جھکاندیاں۔ کٹنا پیا یزید نوں جھکاندے جھکاندیاں، سب کجھ او بیٹھا ہے ہار کے ہک سر دے سامنے۔ سب کجھ، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت بہت۔ کٹنا پیا یزید نوں جھکاندے جھکاندیاں، سب کجھ او بیٹھا ہے ہار کے ہک سر دے سامنے۔ اور منگو دعائے حسنی کسے وی شریف نوں۔ محمد علی شاہ۔ منگو دعائے حسنی کسے وی شریف نوں، کھڑنا پوے نہ آن کے نوکر دے سامنے۔